بچے اور نوجوانوں نماز پڑھنی شروع کرو، ہاں وہ باوضو رہو، قرآن پڑھو، دیکھنا تو صحیح تمہارے چہرے دے دوسرے دن تبدیلی نہ آئی. سارے بچے بھی بڑے بڑھاپے چ کیوں ہو گئے، ساری ساری رات فلماں ویکھ کے جلیا تے سویرے پھر نور تے نہیں نام. تسبیح فاطمہ جڑی نا 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ، 34 واری اللہ اکبر. یہ مولا کائنات حضور نے حضرت سیدہ نو دسیا سی، مولا کائنات علی مرتضیٰ فرماندے میں ساری زندگی پڑھی دا مطلب اے پاور ہے.